مارے. الغرض انہاں تمام نسبتاں تو بعد سانو تے سب تو بڑا حق ہے تو والدین کریمین دا حق ہے. پیار اج کل ساڈے پیارے بچیاں دے ذہناں دے وچ اور نوجواناں دے ذہناں وچ آوندے جی ساڈے والد صاحب دی تو فلاں بشری کمزوری ہے, فلاں کمی ہے, میرا تو جی دل مائل نہیں ہوتا, مینوں تو اچھی محافل مجالس علماء اصفیاء دی صحبت مل گئی ہے, دعوت اسلامی دے نوجواناں دی قربت مل گئی ہے, میں تو اٹھن بیٹھن گفتگو دے اور ابا جان تا بس یہ کھلی ڈلی زندگی, میرا دل نہیں ان نال مائل ہوتا. میرے بھائی قرآن فرماتا ہے خلق الانسان ضعیفا, فطرتی طور تے انسان کمزور پیدا کیتا گیا. یاد رکھو شرک اور کفر تو وڈی کوئی خرابی اور کوئی خامی نہیں. سارے گناہاں دے, میں آخری گلا عرض کر رہا, ٹائم قریب ہو گیا, سارے گناہاں دے سب تو بڑا گناہ کفر اور شرک ہے. قرآن پاک وچ اللہ پاک دے ارشاد گرامی ہے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء. فرمایا میرے مومن بندیو, مومنہ بندیو, شرک اور کفر تو اپنے آپ نو بچا کے رکھا ہے, شرک اور کفر تو اپنے آپ نو تسا محفوظ رکھا ہے, ایمان بچا کے میری بارگاہ چ آوائے قیامت والے دن شرک اور کفر دی تو میں اللہ پاک ہرگز بخشش نہ فرمائے سا. ہاں شرک اور کفر تو تلے جیندہ جیڑا گناہ بھی میں کریم قیامت والے دن چاہسا میں معاف فرما دے سا, کیونکہ میں مالک یوم الدین ہوں. میں کسی کو کوئی اجازت کرنی ہے یہ پوچھنا ہے, اللہ پاک مالک یوم الدین ہے. مالک نو اپنی ہر زیر ملکیت چیز تصرف کرنا پورا پورا حق ہے. تو فرمایا میں اصول مقرر کر چھوڑے, شرک اور کفر تو تسا اپنے آپ نو بچاونا ہے, شرک اور کفر تو تلے جس دا جو بھی گناہ ہے وہ میں اللہ پاک جس واسطے چاہسا معاف فرمانے سا. تو شرک اور کفر تو بڑا کوئی گناہ نہ ہویا. لیکن یاد رکھو قرآن فرمائندہ ہے غیر منسوخ محکم آیت مبارکہ کہ خدا نہ خواستہ والد اور والدہ واضح کافر و مشرک بھی مومن اولاد تے انہاں دا حق وت بھی انہیں موجود رہتا ہے. قرآن پاک وچ اللہ پاک دا ارشاد گرامی ہے ان جاہداک الا ان تشرک بی ما لیس لک بہ علم فلا تطعہما وصاحبہما فی الدنیا معروفا. اللہ پاک نے فرمایا اے میرے مومن بندے, اے میری مومنہ بندی, خدا نہ خواستہ تیرا والد بھی والدہ بھی نہائی والدین ایسے پکے کافر اور مشرک ہیں کہ خود بھی کفر و شرک مبتلان, جاہداکا اور رات دن صبح و شام تینوں بھی برنگیختہ کر دین اور تینوں بھی مجبور کر دین اور ابھار دین کہ تو میں اللہ نال شرک کر کفر کر. فرمایا فلا تطعہما, میرے پیارے بندے شرک اور کفر دے معاملے اپنے مشرک کافر والدین دی اطاعت نہ کرائے. انہاں دے آکھن نال میں اللہ نال کفر و شرک اور میرے محبوب نال کفر دا معاملہ نہ شروع کر دیوائے. شرک اور کفر دے وچ انہاں دی کوئی اطاعت نہ کرائے, فرما برداری نہ کرائے. اگو نال ہی اس سے آیت فرمایا وصاحبہما فی الدنیا معروفا. لیکن جب تک دنیا دی زندگی وہ کافر و مشرک والد اور والدہ بھی موجود ان پہ تسا دنیا دی زندگی ہمیشہ بھلائی اور اچھائی دے نال ہی انہاں دے نال رہنا ہے. بطور والد والدہ انہاں دا حق مومن اولاد تے اسی طرح موجود ہے. اگر کافر و مشرک والد اور والدہ دے نال حسن سلوک معروف اور بھلائی دا حکم ہے تو مومن والدین دا کتنا حق ہو سی اساں اولاد دے. سانو تا ایمان ملے تو اللہ دی رحمت ملے, محبوب دے فیض نال ملے, لیکن عالم اسباب دے وہ دا ظاہری سب تو پہلا بنیادی سبب بنن تو ساڈے والدین کریمین کہ اساں اہل ایمان اہل اسلام دے گھر چ الحمدللہ پیدا ہوئے. ساڈا نام انہاں ایسا مسلمانہ والا رکھا ہے. آج دنیا گلوبل ویلیج بن چکی ہے. جدید ذرائع مواصلات آمد و رفت دے ذرائع بھی اور ٹیلی کمیونیکیشنل ذرائع رابطے دے ذرائع دے ذریعے نال پوری دنیا سمٹ چکی ہے اور ایک عالمی وڈے دیہات دا منظر پیش کر رہی ہے. تاج ایسے بھی مواقع آندن کہ چار لکھ آدمی ایک ایک موقع دوتے موجود ہیں اور ہر مذہب و ملت دا بندہ وہ موجود ہوئے. تسا امریکہ دے کہیں بڑے فیسٹیول پروگرام اچ کھڑے ہو کتھائیں ورلڈ فٹ بال دا ورلڈ کپ ہو رہے ہیں جناب کسی کافر ملک, مسلمان بھی موجود ہیں کافر بھی, 6 لکھ آدمی دا اتے سٹیڈیم وچ بیٹھن دا جناب انتظام ہوئے اور تسا اگر اتے موجود ہو تے سٹیج تو مائک تے تواڈا نا اگر بلایا ویسی نا تو 6 لکھ بندے چ اگر تسا کلے بھی مسلمان ہو سونا تواڈا نا پکارا گیا تو 6 لکھ باقی بندے نو پتہ چل ویسی کہ غلام مصطفیٰ کریم علیہ السلام ہے. سانو والدین نے مومنین والا نا رکھ کے ایمان اسلام دی پہچان ساری کروا چھوڑی. سانو مسجد دی طرف راغب فرمایا,
حق دی طرف راغب فرمایا. تو سارے والدین دے تے بے پناہ احسان ہیں. اگر اج اساں مومن مسلمان ہیں, مسجد دے نال, قرآن نال, اللہ اور دے محبوب دی بارگاہ نال تعلق ہے, تو بہت بڑا عملی کردار سارے والدین کریمین دے. قرآن پاک وچ والدین دے حوالے نال تساں جتھے دیکھو عموماً احسان دی اصطلاح استعمال ہوئی ہے. وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا. اساں ہر انسان نو تاکیدی حکم دیتا والدین دے نال احسان دا. احسان ایک لغوی معنی حسن سلوک, اچھائی, نیکی. اور احسان عدل دے بالمقابل بھی بخاری شریف دی حدیث جابر بن عبداللہ انصاری دی استعمال ہوئے رضی اللہ تعالی عنہ بعد وچ. اسا عموماً جڑا ساڈا پاکستان دا معاشرہ ہے یا جڑے میاں والی دے علاقے نو گنسو, تا عموماً جسلے بیٹا 25 یا 30 سال دی عمر نو پہنچدا ہے وت دے اپنے ذرائع آمدنی آمن لگ پیندے نو. کوئی ہنر سیکھدا ہے, کسے سرکاری غیر سرکاری ادارے دے وچ اپنی خدمات پیش کردا ہے, ملازمت اس نو مل ویندی ہے. زمینہ تے کم عموماً اساں 20 25 30 سال دی عمر وچ اپنی پریکٹیکل لائف اور عملی زندگی چاہوے نے, کاروبار شروع کرنے نے, کام کار شروع کرنے نے, اور ساڑے بھی سورسز آف انکم اور ذرائع آمدنی شروع ہو ویندے. یہ ذرائع آمدنی دے شروع ہون تو پہلے گزشتہ جس ساڑے پیارے بھائی اور بچے دے 25 سال دی عمر دے وچ آ کے اپنے ذرائع بن گئے اور اس آکھا ابا جی ہن کرم فرماؤ, میرے بارے فکر نہ کرائے, ہن تواڈی ہر ضرورت میں پوری کرے ساں, کیونکہ میری اتنی ماہانہ سیلری اور تنخواہ ہے پئی, مشارہ ہے پیا. یہ جڑا 25 سال دی عمر تو پہنچن تو بعد تو دے آمدنی دے ذرائع شروع ہو گئے. یہ جڑے گزشتہ 25 سال ہیں, یہ پورے 25 سال رہائش کس نے عالم اسباب عطا کی تھی؟ سانو رہائش ساڑے والدین نے عطا کی تھی نا 25 سال مسلسل. اور وہ اپنا کمرہ ذرا کمزور رکھ گندے ہیں, لیکن بچے اور اولاد دا کمرہ بڑا بہترین اور سب تو اچھا کمرہ پرووائڈ کرتے ہیں اور پیش کرتے ہیں. اپنے بستر چمی جان کمی کوتاہی برداشت کر گندی ہے, لیکن اپنے بیٹے بیٹی دے بستر دے وچ کمی نہیں برداشت کرتی. چھوٹا بچہ پیشاب کر چھوڑے, وہ خود تے کوئی دوسری چیز بچھا کے اس ماحول دے وچ بھی رات گزار لے سی, لیکن اپنے شیر خار بچے بچی نو خشک اور صاف ستھری پاکیزہ جگہ تے لیٹا سی. انہاں دیاں اتنیاں قربانیاں شفقتیں 25 سال سانو کانٹلی نیوزلی ریزیڈنسی اور رہائش کیمپ پرووائڈ اور فراہم کی تھی والدین نے. 25 سال سانو صبح دوپہر شام گھر دے وچ بڑی محبت نال کھانا, باہر ہیں پیسے پچھو خرچہ بھیج کے اساں پڑھتے رہے, جو کچھ بھی کر رہے. 25 سال سانو کھانا صبح دوپہر شام تک کئی عالم اسباب اللہ دی رحمت نال عطا کیتا ہے, والدین نے عطا کیتا ہے اللہ دی رحمت نال. 25 سال لباس میں سیال شریف پڑھدا رہا, فیصل آباد پڑھدا رہا, خانے وال پڑھدا رہا, جامع نظامیہ لاہور پڑھدا رہا. میں نہ اپنے والد ملک محمد ابراہیم آہیل صاحب, میں نو پتہ ہے وہ اپنے واسطے ذرا لو کوالٹی دا کپڑا خرید دین, اور میرے بارے جس لئے کپڑا گھنے نا وہ ہمیشہ انہوں دا ایک طریقہ یو آدھن, بڑے بڑے پیران اعظام مشائخ علماء دے بچے صاحبزادگان میرے بچے دے کلاس فیلون, میرا بچہ احساس کمتری دا شکار نہ ہوئے اور یہ نہ سمجھے کہ میرے وسائل نہیں. وہ اپنا کپڑا سستا گندیاں, لیکن میں طالب علم دا کپڑا میرے والد دا ہمیشہ طریقہ رہے نہایت اچھا کپڑا خرید دیاں. میرے شوز اور جتی اپنی جتیاں دے مقابلے زیادہ اعلیٰ, اور ہر اولاد نال والدین اپنے وسائل دے دائرے چ رہ کے انہیں ہی ہمیشہ کر دین, کیونکہ فطرتی طور تے انہاں نو اللہ نے شفقت پدری شفقت مادری دی نعمت نال نوازا ہے. اس دا اظہار ہوندا ہے اور نتیجہ ہوندا ہے. الغرض 25 سال رہائش, 25 سال کھانا, 25 سال لباس, 25 سال جیب خرچ. اس دوران اگر اسا بیمار ہو گئے 25 سال ساڑے علاج اور معالجے دا انتظام کہیں کیتا ساڑے والد گرامی والدہ محترمہ. ہن جس لئے اسا عملی زندگی چاہ گئے, قرآن نے تو والدین دے نال صرف عدل دا نہیں اگے احسان دی ٹرم استعمال کی تھی اور اصطلاح استعمال کی تھی ہے, بالوالدین احسانا. ہن آمن والے اگلے 25 سال اسا بھی اس سے محبت دے نال اپنے والد اور والدہ نو رہائش گاہ فراہم کروں. کامل 25 سال اساں بھی اپنے والد گرامی امی جان نو صبح دوپہر شام دا کھانا اس سے محبت دے نال پیش کروں جویں والد والدہ سانو پیش کر دیاں کہ اساں لیٹ ہو ونجوا وہ ساڈا انتظار کر دیاں. سانو نزلہ زکام بخار ہو ونیا, والد والدہ جتنے تھکے اور بھکھے وہ آدن جب تک ساڑے بچے بچی نو سکون نہ سی گراں ساڑے حلق تو تلے نہیں اتر سکتا,
انہیں 25 سال اسے محبت و شفقت نال والدین نو کھانا 25 سال اپنے لباس تو آلہ لباس اساں اپنے والد والدہ نو پیش کروں 25 سال انہاں دا جیب خرچ اور 25 سال انہاں دا علاج معالجہ جتنا 25 سال انہاں ساڈے اتے عملی مہربانی کی تھی آمن والے 25 سال اساں اپنے ذرائع تو بعد انہاں دی اسی طریقے خدمت کروں تو میرے دوستو اے بھی عدل ہو سنے اللہ نے تا عدل تو بھی اگلی چیز احسان کرن دا حکم ارشاد فرمایا والدین دے نال اس وقت والدین دا حق نہیں سارے کو ادا ہو سکتا یہ وجہ ہے کہ امی اور ابے دا حق کتنا ہے کہ قرآن وچ ہے لا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما فرمایا تہاڈا والد والدہ احسان ہو سکتا ہے کسی مسئلے چ انہاں دا موقف غلط ہوے وہ بزرگ ہو گئے ضعیف اور بوڑھے ہو گئے کیبر بڑھاپے دے عالم وچ اور والد اور اولاد دے درمیان امی اور اولاد دے درمیان جنریشن گیپ ہے پیا والدین ساڈے کولو 30 سال 40 سال 25 سال 28 سال پہلے دنیا دے وچ آیا انہاں دا جڑا بچپن تربیت دا دور آئی وہ اس اج تو 30 سال پہلے دے تقاضیاں دے مطابق آئی اساں اج دے دور دے ہیں مثلا بچے ساڈی نیو جنریشن وہ بڑے ماڈرن تقاضیاں دے وچ پیدا ہوئے بڑے ایڈوانس ماحول وچ پیدا ہوئے اولاد دے مقابلے چ انہاں دا ذہن بھی اولاد دا والدین دے مقابلے زیادہ تیز چونکہ اس ماحول دے مطابق اللہ نے انہاں نوں صلاحیتاں پیدا کیتی اور انہاں دے وچ لہذا فرمایا ہو سکتا ہے کسی بھی معاملے دے وچ تساں اولاد دا موقف درست ہوے والد والدہ دا موقف غلط بھی ہوے تو قرآن پاک تعلیم دیندا ہے انہاں دی غلط گل بھی بزرگی دی عمر دی سن کے برداشت کرنا ہے لا تقل لہما اف اپنے والد اور والدہ دے اگے اف بھی نہیں آکھنی قرآن نے فرمایا انہاں دا حق کتنا ہے عربی زبان وچ اف کیا چیز ہے کلمہ افسوس ہے اساں بڑے ریلیکس انداز وچ بڑے پرسکون لبو لہجے دے بڑے شائستہ طریقے دے نال اساں اپنے والد دے نال اختلاف کروں راکھو کہ ابا جان ویسے من تواڈے تے بڑا افسوس ہے کوئی گالی گلوچ نہیں کیتا کوئی سخت کلامی نہیں کیتی کوئی انہاں دے اگے بغاوت دا اظہار نہیں کیتا آکڑ نہیں گئے بڑے پرسکون لبو لہجے دے وچ بھائی اتنا لفظ ہی آکھ چھوڑا ہے کہ ویسے ابا جی من تواڈے تے بڑا افسوس ہے امی جان تواڈے شایان شان نہ یہ گل تواڈے مرتبے دے موافق نہیں تواڈے تے افسوس ہے اتنی گل ہی جتنے شائستہ لہجے نال کروں چا فوراً گناہ کبیرہ نامہ اعمال دے وچ آ گیا اللہ اور دے محبوب اور قرآن دے نافرمان دل دے فوراً سیاہ دھبا اور داغ لگ گیا والد روف کافر دا کفر جس نے قرآن وچ بیان ہو گیا کفر شرک تو بڑا تو کوئی گناہ نہیں لیکن قرآن وچ دیکھ سو کہ فرمایا اے او کافر ہے میں اللہ اور میرے محبوب دا احسان مند کتھوں ہوے یہ تو او کافر ہے کہ کالا لے ابویہ اف لکما یہ تو او کافر ہے جڑا اپنے والدین نو اف چاہدا ہے کیا یہ قرآن وچ نہیں اللہ پاک دا فرمان ابا جان دے اگے اف کرنی گالی گلوچ دی تے کتھوں اسلام وچ اجازت ہو سکتی ہے والد دے اگوں دلیلاں قائم کرنیاں شروع کر دیونا اونچا بولنا شروع کر دیونا چیخنا چلاونا میرے بھائی یہ تا آسمان گرا دیون دے مترادف ہویا اس تو بڑا ظلم کیا ہو سکتا ہے بڑے پرسکون لبو لہجے دے نال والد صاحب دے غلط گل دے بھی امی جان دے غلط موقف تے بھی اگر اف بھی کروں چا کہ میں تواڈے تے بڑا افسوس ہے فوراً نامہ اعمال دے وچ گناہ لکھا گیا گناہ کبیرہ لکھا گیا اللہ اور دے محبوب دے نافرمان ہو گئے دل دے سیاہی آمن لگ گئی اور اللہ تعالیٰ مذمت فرما رہے کہ تا اپنے ابوین نو آدا چا اف لکما کہ تواڈے تے اف ہے تواڈے تے افسوس فرمایا توانوں اجازت نہیں کہ والد صاحب اگر وہ قائل نہیں ہو رہے انہاں دا موقف غلط ہوے تو سمجھ آ رہے تساں آکھو ابا جان یہ جڑا قدم اساں اٹھاونا چاہنے لیکن تساں اختلاف فرما رہے حضور جب تک توانوں راضی اور مطمئن نہ کرسوں اساں کوئی عملی قدم نہ آپ مطمئن رہو اور خاموشی نال اٹھ کے آ کوئی سخت کلامی دی اجازت نہیں اف تک آکھن دی اوہ گل جڑی ہے نا اساں حق موقف رکھتے ہیں اگر ڈاڈا جان زندہ نہ تک چلے ونو کوئی تایا جان بڑے چچا جان ان پہ مامو جان خالو پھوپا والد صاحب دے کوئی بے تکلف فرینک دوست ان پہ والد صاحب دے استاذ زی وقار موجود ہیں امی جان دیاں سہیلیاں موجود ہیں پیرو مرشد موجود ہیں امام صاحب جنہاں دے پیچھے والد صاحب نماز خوشی نال پڑھ دیں انہاں دے کول چلے ونو اپنا موقف بڑے اچھے انداز دے نال بھرپور دلائل دے نال انہاں ہستیاں تک پہنچاؤں چا او ساڈے والد اور والدہ نال ملاقات کر کے ساڈا موقف پہنچا کے انہاں نو قائل اور راضی کرن چا اولاد نو قرآن اجازت نہیں عطا کردا کہ اف بھی آکھن چا والد والدہ انہاں ہستیاں دے اتنا تو او اولاد بڑی خوش قسمت ہے
اور خوش قسمت تاؤں سی جے اج اساں اپنے پیارے بچیاں نو پیاری بچیاں نو کوئی قرآن والے پاسے راغب کر سکو۔ میں پتہ چلا پچھلے سال 6 رجب شریف مفتی صاحب استاذ العلماء علامہ مولانا مفتی سجاد احمد صاحب چشتی غریب نواز دے ذریعے بھئی اتھے کالا باغ دے مشہور ہے کہ میرے محبوب علیہ السلام دے پیارے صحابہ کرام دے مزارات ہیں، اساں حاضری واسطے آئے۔ استاذ الحفاظ خادم قرآن علامہ حافظ قاری المکری محمد صدیق صاحب نے بہت کرم نوازی فرمائی، وقت میں نے حکم ہو گیا جی تساں گفتگو واسطے بھی کالا باغ دوئی۔ کالا باغ ساڑا بڑا محبت دا مرکز ہے، بڑا تاریخی شہر ہے، اور تساں خوش قسمت ہو کہ تواڈے بچیاں دی ابتدائی دینی تربیت واسطے کہ ساڑا بچہ جب تک ناظرہ قرآن مکمل کر دے، پیاری بیٹی ناظرہ قرآن اس ادارے مکمل کر دیئے، حفظ مکمل کر دیں، انہاں نو 6 کلمے، انہاں نو نماز، انہاں نو والدین دی خدمت وچ حاضری دا طریقہ، گفتگو، یہ سارا اساتذہ کرام چھوٹے چھوٹے بنیادی مسائل بھی انہاں 2 2.5 3 سالہ وچ مکمل طور تے سکھا چھوڑ دیں۔ اگر اج ساڈے بچے کولو قرآن دا علم موجود ہو سی، نیک لوگاں دی سنگت مجلس صحبت موجود ہو سی، اسا دنیا دا کوئی شعبہ نہیں چھوڑنا، سانو کافراں دے متعلق کسے شعبے چ محتاجی نہیں ہونی چاہیے۔ کنتم خیر امت، دنیا دا ہر علم اور فن، سانو ڈاکٹرز دی بھی ضرورت ہے، انجینئرز دی بھی ضرورت ہے، سائنسداناں دی بھی ضرورت ہے، سانو بڑے بڑے زرعی ماہرین اور ایگریکلچر دے ماہریناں دی، ہر شعبے زندگی دے اس وقت سارے بچے ہر شعبے پڑھیں، لیکن ایسا بنیادی طور تے مومن اور مسلمان ہے۔ طلب العلم فریدۃ علی کل مسلم، دین دی بنیادی گلاں دا علم حاصل کرنا ہر مسلمان مرد مسلمان عورت تے فرض ہے۔ ہر علاقے وچ ایک وڈا عالم ہوے جڑا سارے مسئلے بنیادی نصابے، یہ فرض کفایہ ہے، وہ علماء موجود ہیں، لیکن سارے گھر دے وچ 10 منٹ تک کم از کم دین دی تعلیم اج اگر اساں اپنا ماحول دینی بنا چھوڑوں قرآن اور سیرت و سنت مصطفیٰ کریم علیہ السلام والا، تو انشاءاللہ تعالی سارے بچے والدین دا ادب بھی کر سن، گھر معاشرے گلی محلے راحت بھی ہو سی۔ قرآن دی یہ تعلیم ہے کہ والد والدہ اگر غلط موقع بھی ہوئے اف نہیں آگ سکتے، وہ اولاد بڑی سعادت مند ہے کہ جب تک والدین زندہ ہر طرح انہاں دی دل جوئی اور خدمت، اور اگر اللہ پاک دا امر آندا ہے اور والدین اولاد دی زندگی چ رخصت ہوئے دن تو قرآن دا حکم ہے قر رب ارحمہما کما ربیانی صغیرا، مسلسل انہاں واسطے دعاواں اور نیکی اور اچھائیاں کر کے انہاں واسطے ثواب پہنچاؤں۔